حضور آ گئے، بات ختم ہو گئی، سورج نصف النہار پر آ گیا، بس بات ختم ہو گئی، اب کسی بجھی ہوئی موم بتی کی ضرورت نہیں۔ اس واسطے یہ مسئلہ ایمان کا ہے۔ دیکھو جی، ملک دا جڑا غدار ہوئے پولیس انہوں نپتی کے کوئی نہیں، وہ دے خلاف غداری دا مقدمہ ہوتا ہے۔ جڑا قائد اعظم دے خلاف بولے وہ بھی غدار ہے، جڑا اقبال دے خلاف بولے، جڑا فوج دے خلاف بولے وہ ذلیل دے پتروں تے جڑا حضور دے خلاف بولے وہ ہے ہی غدار کائنات چو۔ پھر حضور دی ختم نبوت دے تاج نو پہ جائے مرزائی۔ میں تے ہوں گل کرن لگا بڑی، میں تے گل کرن لگا، میرا نام خادم حسین رضوی ہے، میں گل کرن لگا حضور دی شان تے وراء الورا، حضور دے غلامہ دی شان تے وراء الورا۔ پیر میر علی شاہ قائدیانیہ دے مقابلے چاہیا، پیر میر علی شاہ دی شان وراء الورا۔ کانے دے مقابلے پیر صاحب آئے کہ نہ آئے؟ پورے انگریزاں نو پیرا تھلے رکھ کے آئے۔ جڑے کہندے نا جی فلاں پیر صاحب تو کسی کو کچھ نہیں کہتے، میں انہوں نے کچھ نہیں کہندا پیرا مولویاں نو۔ پیر میر علی شاہ صاحب جب چلن لگے نا گولڑے تو انگریزاں دی حکومت مریداں کیا حضور انگریز مروا دین گے، تسی مرزائیاں دے خلاف چلے ہو، تسی فقیر آدمی ہو، گولڑے بیٹھ کے اللہ اللہ کرو، تسبیح روڑو، پیری مریدی کرو۔ پیر صاحب تاریخی گل کی تھی، فرمایا ہم سے ایسی بے غیرت فقیری نہیں ہو سکتی، فرمایا ہم سے ایسی بے غیرت فقیری نہیں ہو سکتی کہ منکر ختم نبوت لاہور میں للکارتا رہے اور میر علی شاہ گولڑے میں بیٹھا رہے۔ تو میں بھی حافظاں قاریاں مولویاں پڑھیا ہوا، ہم سے ایسی بے غیرت مولویت نہیں ہو سکتی۔ ہاں جی، ہم سے ایسی بے غیرت کہ حضور کے دشمن بکواس کرتے رہے اور مولوی خادم بیماری کا بہانہ بنا کر لیٹا رہے، ایسے نہیں ہوگا، بالکل نہیں ہوگا۔ یہ میں اعلان کر رہا ہوں، میں نے کفن سر پر باندھا ہوا ہے، ویسے 5 گز میں 8 گز پگڑی بندھی ہوئی، پکی بات۔ جتھے دا دل کرے شہید کر دے وے، مسلمانوں کو کفن کوئی نہ ہوئے تو میں نے یہ ولیٹ کے دفن کر دے۔ بس اتنی بات ہے کہ حضور فرمان اے تے اپنا ہی ہے، میرے واسطے تو مر کے آیا، بس اتنی بات، اور کوئی مقصد کوئی نہ ایسی رسمن جلوس کٹ دیا، انتظامیہ بھی سن لوے، جڑے تواڈے نال کہندے اتھے جانا ہے اتھے نہیں جانا اس طرح، او تواڈے اساں صرف رسول اللہ دا کلمہ پڑھیا۔ ہاں جی توجہ، میں تو ماما دا دودھ پیتا تو ماما لوری لبیک دی دیتی، تسی یہ مت ساڈی کوئی مقصد کوئی نہیں، واللہ کوئی مقصد کوئی نہیں کہ رات دی کمرے وچ کی ہے سوائے حضور دی محبت دیاں اور کوئی چیز اتنے نہیں، بینک اکاؤنٹ بھی کوئی نہیں کہ تسی پاروں فون سنو میں مولی نو پیسے کتوں آندے، تو میرے کو تو بھی میرے جڑے سرانے پہ سرانے رکھے ہویا۔ اے گڈی بھی جڑی حضور دے نام تے میں ویچن لگا سی 1 اکتوبر نو، کہندے پیسے چاہیے، میں کہا ویچ دیو، چنگ چی تے بیٹھ کے تقریر کرنے چلے جاواں گے، کوئی مسئلہ ہے؟ کوئی مسئلہ کوئی نہیں، اس مسئلے دی حساسیت نو سمجھو۔ قیامت والے دن حضور نے بلا لیا کہ دسو اے پولیس والے کھڑے نے، انہاں دے کسے پھل نو کوئی ہاتھ پائے تے ہونے اس نو اندر کر کے پتہ نہیں کتنے سال سزا ہو جانی، ظاہر ہے انہاں دے پھل دا ادب ایک عہدہ ہے۔ دسو یار، یہ ساری کائنات دیاں عزتاں تو اس خاک اتے قربان،
जिथे हुजूर एक बारी पेशाब फरमाया। ए मौलवियां दी पगड़ियां, ये साड़ी जनाब सारी मेहनत ते दसो यार, तुहाडे फुल नूं कोई हथ पावे ते तुसी बर्दाश्त नहीं करदे ते मेरे रजाइयां दी तुसी खड़ के हिफाजत ना करदे हो। और दसो अपने पाकिस्तान दे दुश्मनां दी तुसी हिफाजत नहीं करदे ते दसो मुनकरीन खत्म नबूवत दी तुसी हिफाजत करदे हो। किस मुंह नाल हुजूर दी कल शफात लैट जाओगे? ये मसला मौली खादिम दा ते नहीं ना, मौली खादिम नूं इत्थे गोली मार दो। मैं तुहानूं लिख के देंदा, जदों मसला हुजूर दी इज्जत दा ते कोई हसासीयत नूं समझो। तुहानूं पता है सब तो ज्यादा सहाबा जंगे यमामा शहीद होए, 1200 सहाबा शहीद हो गए। ना सहाबा जी पहले कदी जंग लड़ी ना कदी बाद विच लड़ी। 1200 सहाबा शहीद हो गए, जिन्हां विच 14 बदरी सहाबा भी मौजूद सन। कोई हसासीयत नूं समझो, कोई साडे गाटे मत लगो। असां मुल्क दे वफादार, ये मतलब नहीं कि हुजूर नाल गद्दारी हो जाए। हाँ जी, सानू ये पता है कि मुल्क कौन होता है, मुल्क देने वाला कौन है, और ये मुल्क बना किस लिए है, और ये कायनात किसके लिए बनी है, हमें सारी चीजों का पता है। तुम्हें सिर्फ इतना पता है कि रोटी खानी है और सो जाना है। लेकिन एक दिन आनी बड़ी डाढ़ी तारीख रात, जिस दिन सारे तेरे मुंह ते मिट्टी पा जाके आ जाएंगे। आना उसे रसूलुल्लाह ने, आना उसे रसूलुल्लाह ने। हाँ,